تے مرشد دے ہوندے تے تساں استاد لوگ دے ہوندے میں کوئی گال کراں اے تا گستاخی بس مرشد دا حکم ہے تا ایک نظمہ میں سنا دینا بسم اللہ بسم اللہ اساں کمی بولی ہوندے کاش میراثی ہوندے اساں کمی بولی ہوندے کاش میراثی ہوندے شرنا دول وجیندے کٹھی کرتے خلقت ساری جھمر دے پیڑ لیندے ملہ ساکوں کافر آدھا اساں دول وجیندے کٹھی کرتے خلقت ساری جھمر دے پیڑ لیندے ملہ ساکوں کافر آدھا اساں دول وجیندے فتوے کالک والے سارے شرنا نال مٹیندے جے کر گولی چل دی لوکو امن دی سر سنویندے ہندو مسلم سکھ عیسائی ویچ مسیح نچیندے اساں کاش میراثی ہوندے مول بلوچ نہ ہوندے شکریہ ماں بولی دے دین دے حوالے نال ایک نظم گھاٹی نندروں جاگ دی ویندن مصریاں دیندن گھول ماں بولی دے بول سندھو تیدے پانیاں وانگوں انہد تے انمول ماں بولی دے بول ایک ایک لفظ الہام دے وانگوں آپ تلاوے تول ماں بولی دے بول اشو آن سکھایا ساکوں نظمہ دے وچ بول ماں بولی دے بول سانب رکھی قرآن دے وانگوں سانب رکھی قرآن دے وانگوں دیوی نہ تو رول ماں بولی دے بول بہت شکریہ